بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم على حجت بن الحسن صلوات الله وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وحكايه وناصرا وطريدا وعينا حتى تسكنه بركة وتمتعه فيها طويلا. جاب محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. نعوذ بالله من العجائب تاجده من الله في النوائب لهم من واج من سيندري بے ولایت کا یا علیو یا علیو یا علی السلام یا ابو الحوائد یا ابل فضل العباس صلاتو والسلام یا ابو الحوائد یا حجاب المصائب سلام اللہ علیہ مد اللہ سشی سنی بھائیاں دی دس دن دی ڈیوٹی مولا مزور تو قبول فرمانا آمین اونچی آواز نال مد اللہ محمد و آل محمد دی عزت و عظمت واسطے بانیاں نے اچھے گئے بھائیاں دی اے ڈیوٹی لگے نیاز مد اللہ مزور تو قبول فرمانا اللہ آمین مد اللہ میرے بھائیاں دے رزق مال جو وسعت نے فرمانا بھائیاں اتفاق و اتحاد عنایت فرمائے والدین دا سایہ سایہ تکے موت فرمائے میرا اللہ جتنے مومنین مومنات حاضر بیٹھے ہیں کسے نو کہیں دا محتاج نہ فرمائے میرا اللہ جو بیمار ہیں انہاں نو شفا کاملا عاجلہ عنایت فرمائے جو بے اولاد ہیں انہاں نو صحت اولاد عطا فرمائے میں اللہ ساری اہم دعا ہے امام زمانہ دا جل ظہور امام دی زیارت و مشرف فرمائے اللہم صلی علی محمد و آل محمد دعائیں دی قبولیت واسطے صلوات و جیہ وارد ہے خاندان ہے رسالت صلوات واجب ہے اچھی حوالہ نال صلوات محمد وآل محمد اس مجلس اللہ قبولیت واسطے والے صلوات اچھی حوالہ عید مومنین مومنات دی شفا یابی واسطے والے صلوات اچھی حوالہ نال امام زمانہ علیہ الصلوۃ والسلام دی آمد و سلامتی واسطے والوی اچھی آواز نال صلوات اے واجب و احترام شیعہ سنی بھائیو جوانو ماتمی ہو مگر تمہاری یہ ڈیوٹی قبول فرماوے میں کوئی زیادہ نہیں اپنے ٹائم دے اندر ڈیوٹی مظلوم پیش کرنا چاہتا میں ایویں ڈیوٹی دے ساں جی میں نمازی نماز پڑھدے میں دوئیں دا طالباں میں ہر میں کوئی تیار دا ہونا تو آدھے سامنے میں طالب علم دی ایسی یا دے جی ڈیوٹی ہے مدلوں پیش دے ہیں ہمیں بھائیاں جوان مدلو جاندی دعا اجازت ہوئے تو میں ڈیوٹی ہے مدلوں دے ہوں جتنا جتنا جناب دے زینہ میں چاہ دے محمد بلند ہے تو نہیں بلند سلوات MashaAllah. Allahumma rabbana
بے زبان اللہ بے زبانی
حسین امام دی عزت شان دا سمجھنا کالے کلام دے دل فرمین دے دا میں ہوں فدا Yeah.
جب اٹھاوی تے سن سٹ جری جب اٹھاوی تے فیصلہ گل علماء دا ستے ہوئے لوگ مدینے دے جدا ٹری چانا بڑا کہ آئی کریا میں کو
ਤੈਨੂੰ
شاله دي ساوات لانج ونجي مد امام چابي چاك دید كرولين جتا مٹی ده ستی بھئی اي روندين بھئی اي مل اي نام سیران دیا لے پاس وائے سيادا دے چاگ بابا ملن آئی سبحان اللہ سبحان اللہ بابے دے لال سوئنے سا لے جا سجاتا ہے سا دیکھیا دی بابائے دسا ملن ہے یا نشہ دے وڑا ہے سیدہ دے ایک چابی بابائی دے دے دیکھیا دے دے چابی چابی ہاتھ دے یہ ممبر دی تیسا میں ہاتھ کم دے دی اکیا دے نال لے دی وینی ہے اکیا دے نال لے دی وینی ہے حسین دی آراد آنی ہے چابی دی بھی دے دی دیکھیا بابا میں دی تیری تیسا میں Yeah.